تے بجائے نہ میرے معاشرے دے اندر ذرا ویکھو تے سینا اس میرے ملک نو کس سائیڈ تے لے کے جایا جا رہا ہے اس نوجوانوں تے میرے بچیاں نو کیڑے منے نہ دیاں زندگیاں ہٹائیاں جا رہی نے اس میرے ملک دے اندر قاری ابو بکر 5 ملکاں دے وچوں پہلا نمبر لے کے آندا ہے اوندا اتنا نام نہیں لیا جاندا اوندی اتنا جناب والا انہوں انعام و اکرام نہیں دیتے جاندے تے اس سے ملک دے اندر ارشد ندیم میں انہوں پیڑا نہیں کہندا میں انہوں برا نہیں کہندا میں سمجھنا میرے ملک دا ہیرو ہے کیونکہ انہیں میرے ملک دا نام روشن کیتا ہے میں کیا اگر ارشد ندیم ایسے ملک دا ہیرو بڑھ سکتا ہے نیزہ سٹن دی وجہ تو وہ بھی ہیرو بن سکتا ہے تو پھر قرآن دا قاری ہیرو کیویں نہیں بن سکتا قرآن پڑھن والا ہیرو کیویں نہیں بن سکتا وجہ صرف یہ ہے کہ ساڑیاں طبیعتاں بدل گئیاں نے ساڑے مزاج بدل گئے نے آج ارشد ندیم نو طرح طرح دے انعام و اکرام دیتے جا رہے نے اونا دے گھراں لیاں نو سوشل میڈیا تے وائرل کیتا جا رہا ہے ہر میرا بچہ نیزہ اٹھا کے ہر میرا نوجوان ٹک ٹاک تے ویڈیو پہ چاڑ دائے نیزہ اٹھا کے پہ سٹ دائے میں کیا کاش ایسا وقت ہوندا قرآن پڑھا نالے نو وائرل کیتا جاندہ تے میرا بچہ قرآن پڑھ کے تلاوتاں کر کے سوشل میڈیا تے اپنیاں ویڈیو چاڑ دا لیکن وجائے وے ساڑا رخ موڑ دیتا گیا ہے ساڑے چہرے نو پھیر دیتا گیا ہے سانو قرآن دا قاری ہیرو نظر نہیں ہوندا نیزہ سٹن والا ہیرو نظر ہوندا ہے میں کیا اپنے مزاج نو بدل لے اپنی طبیعت نو بدل لے تینو اللہ دے ولی بھی چنگے لگن گے اونا دیاں کرامتاں بھی چنگیاں لگن گیاں سعیہا وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا فرمایا او بندے جڑے دنیا اندر رہ کے بھی آخرت دی فکر کر دینے فرمایا پہلے او بندے جڑے دنیا اندر رہ کے دنیا دے پیچھے دوڑے جنہ دنیا دے حوث دنیا دا مال دنیا دی شہرت دنیا دی عزت دنیا دا لالچ این دے پیچھے دوڑ دے رہے فرمایا انہوں نے پھر صرف ایتھے ہی لبے گا اگے کوئی حصہ نہیں تے جڑے بندے ایتھے رہے دنیا اندر رہ کے انہ رگینیاں دے اندر بھی رہ کے انہ آسائشاں دے اندر رہ کے موجاں والی زندگی دے اندر رہ کے انہ اے نہیں ویکھیا کہ سانتے کسے شاید ہی معاذ اللہ لوڑ کوئی نہیں انہ ویکھیا اللہ نے بڑا دیتا ہے بڑا نوازیا ہے اس دے باوجود انہوں نے پروردگار نو بلایا نہیں انہوں اللہ رسول نو بلایا نہیں انہوں بعض اوقات دنیا دیا عزتاں تے دنیا نو ٹھکرا دیتا لیکن اللہ رسول تو منہ نہ پھیریا چہرہ نہ پھیریا فرمایا انہاں لوگاں واسطے پھر پروردگار نے کل قیامت والے دیہاڑے جنت تیار کر رکھی ہے اور اللہ انہاں مومناں نو جنت دے اندر داخل فرمائے گا اور اللہ وحدہ لا شریک اللہ فرماندہ ہے اے ہی وہ لوگ نے جنہ دی قدر کیتی جائے اے ہی وہ لوگ نے جنہ دی قدر کیتی جائے ایس گال تے ذرا توجہ کرنی ہے فرمایا پہلے وہ لوگ نے جڑے دنیا اندر رہ کے دنیا دے ہو گئے دنیا دا لالچ دنیا دا حفظ تما جی فکر آخرت نو بلا کے اللہ رسول نو بلا کے قبر و حشر نو بلا کے دنیا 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 ہی کر دے رہے انہوں نے اللہ فرماتا دنیا تے دے چھڑی دنیا تے لب گئی لیکن انہوں دا فکر ہے انہوں دا آخرت دے اندر کل قیامت والے دیہاڑے جنت دے نال کوئی حصہ نہیں انہوں واسطے دردناک عذاب ہے فرمایا دوسرے وہ بندے جڑے دنیا تے رہے پر دنیا دے بن کے نہیں رہے دنیا بناون والے دے بن کے رہے جنہاں نے اللہ اللہ کیتی ساری زندگی اس پروردگار دی یاد دے اندر گزاری اس اللہ رسول دی یاد دے اندر ساری زندگی گزاری فرمایا اے مومن بندے نے تے پھر چاہی دے کہ انہاں دی قدر کیتی جائے کیتی جائے انہاں دی قدر کیتی جائے پچھلے جمعے تے میں شان اولیاء دے حوالے دے نال گلاں کر رہا سی کہ اللہ نے ولیاں نو بڑا مقام دیتا ہے ولیاں دا بڑا شان ہے ولیاں دا بڑا مقام ہے تے فی زمانہ نا جی ایک بندے دی طبیعت بن جاندی طبیعت بن دی ہے تربیت دے نال تربیت کرن والا کون ہے کنج دی تربیت کر رہے ہیں اس طرح بندے دی طبیعت بن جاندی ہے پھر جدو طبیعت بن جائے تے بعض اوقات بیڑی تربیت والے بندے دی
جدو طبیعت بن جاندی ہے او دے سامنے اللہ دے ولیاں دا ذکر کیتا جائے تے او دے منہ چوں نکلدا ہے کہ بابے تے کچھ نہیں کر سکدے، بابے تے شے ہی کوئی نہیں۔ میں کیا اے تیرا قصور نہیں، قصور تیری تربیت ہے۔ اگر تربیت چنگی ہوئی ہوندی، تیری طبیعت چنگی ہونی آئی تے تو اللہ دے قرآن نو کاڈنا ہی کرنی۔ اللہ دا قرآن آندا ہے کہ جڑے اللہ والے نے چاہیے کہ انہاں دی قدر کیتی جائے، انہاں دی قدر کیتی جائے۔ اگر طبیعت بن گئی ہے تے اثر تربیت ہے، لہذا تربیت پھر چنگی ہونی چاہیے تے سانو اپنی اولاداں دی تربیت چنگی کرنی چاہیے۔ اے بندے دی ایک طبیعت ہے، جس منے اس کی توجہ ہو جائے اس چیز نو منن لگ پیندا ہے۔ جدروں او دی تربیت نہیں ہوئی، او دی طبیعت ہٹ گئی ہے، انہاں چیزاں نو چھوڑ دیندا ہے، بھلا دیندا ہے۔ مثلاً فی زمانہ ساڑھے معاشرے دے اندر سائنسدان آندے نے، ہر بندہ یہ جاندے ہے، ہر بندہ آندہ ہے کہ سائنسدان چاند تے پہنچ گئے نے، سائنسدانہ نے چاند تے جا کے قدم رکھ لینے، وہ چاند تے پہنچ گئے نے، اتھے جا کے بسیرہ کر لے ہے، وہ چاند تے جا رہے نے، کوئی کسے سیارے تے جا رہے ہے، کوئی کدھر جا رہے ہے، کوئی کتھے جا رہے ہے، اوکھے تو اوکھا کام سائنسدان کر رہے نے۔ شروع دے اندر جدو موبائل نہیں سی نہ آئے، عام نہیں سی ہوئے، تے بزرگاں دے سامنے جدو ایک گل ہوندی سی نا، بزرگاں نو آکھیا جاندا آئی بھائی انج دا ایک آلہ آ گیا ہے کہ اسی پاکستان دے اندر بیٹھے ہاں یا اس شہر دے اندر بیٹھے ہاں تے کراچی دے اندر گل کرنی ہوئے تے گل ہو جاندی ہے، تے بابے آندے ہے کدی ہویا نہیں، انج کنج ہو سکدا ہے، یہ تے ہو ہی نہیں سکدا۔ اس تو بعد پھر پتہ چلیا جی انج دا آلہ آ گیا ہے کہ وہ دے بٹن دبان دی بھی لوڑ نہیں، صرف انگلی دے نال ٹچ کرنے تے انہیں وہ اپنا کام کر دیا جانا ہے، جدے انہوں اشارہ کرنا ہے وہ انہوں مڑ دیا جانا ہے۔ اے گلاں بظاہر ذہنہ دے اندر آمن والیاں تے نہیں نا، اگر کچھ عرصہ پیچھے چلے جاؤ، اے میں مڑیاں نال گلاں بڑیاں سمجھن والیاں نے، انشاءاللہ اگوں آسان ہو جان گیاں، توجہ ذرا فرمایا جے۔ اگر انہاں مڑیاں کو پوچھ گئے انہاں تے مان لینا تے بابیاں نال اگر گل کریے تے انہاں آخنا واقعی یہ گل سمجھ چوں نہ ہی ہوندی، بھائی جدے انہوں انگلی نال اشارہ کرنا ہے موبائل اودے مڑ جانا ہے، یہ گل سمجھ چوں نہ ہی ہوندی کہ بیٹھا بندہ پاکستان ہوئے تے جا کے جناب اللہ دنیا دے جس ملک دے اندر بندہ گل کرنا چاہے گل کر لوے، بلکہ ہن تے ویکھنا چاہے تے تصویر ویکھ لوے اگلے دی، ویڈیو گل کر لوے، اے گلاں منن چوں نہ ہوندیاں۔ لیکن جویں طبیعت بدلی، طبیعت نے جویں ویکھیا طبیعت بدل دی گئی تے ہن بابیاں نوں ہی کنفرم ہو گیا ہے ایتھے بہ کے تے دنیا دے کسے کونے تے گلاں کیتیاں جا سکدیاں نے۔ وجہ کی ہے انہاں اپنی طبیعت نوں بدلیا ہے۔ اگر اس گل تے کھڑے رہندے تے اج بھی بابا اکھاں نوٹی رکھدا، بابا کناں چونگلیاں دتی رکھدا، بابا موبائل نوں نہ ویندا، نہ فون کردا، نہ گل کردا، تے اج بھی انہیں آکھنا سی کہ سائنسدان کچھ نہیں کر سکدا۔ ہیں جی سائنسدان تے شے ہی کوئی نہیں، گلاں بڑیاں سمجھن والیاں، چونکہ ویڈیو بن رہی ہے، کچھ گلاں تہاڈے واسطے نے، کچھ انہاں واسطے نے۔ اج بھی آکھنا سی کہ سائنسدان کچھ نہیں کر سکدا، سائنسدان تے شے ہی کوئی نہیں، لیکن اس بابے نے اکھاں کھولیاں نے، اس سجے کھبے ویکھیا ہے، جدوں انہیں ویکھیا ہے تے انہوں پتہ لگا ہے واقعی سائنسدان تے چاند تے پہنچ گئے نے۔ جدوں انہیں موبائل نوں ہتھاں وچ پھڑیا تے انہوں پتہ چلیا موبائل وچ تے سارا جہان انہیں سمیٹے ہے۔ جدوں انہیں موبائل نوں پھڑیا تے انہوں پک ہو گیا ہے، تے بہ کے دنیا دے کسے کونے چ بھی گل پڑھائی جا سکدی ہے۔ میں شروع اندر عرض کیتا اے بندے دی بن جاندی ہے طبیعت، بندے دی ہوندی ہے تربیت، او دے نال بندے دی طبیعت بن جاندی ہے، مزاج بن جاندا ہے۔ اے مزاج تیرا بن گیا ہے، بابے کچھ نہیں کر سکدے۔ میں کیا اللہ فرماندا ہے او لوگ جڑے صرف دنیا پیچھے نسے اساں انہاں نوں دنیا دے چھڑی تے او بندے جنہاں اللہ رسول دے متلاشی رہے، رب دی رضا دے متلاشی رہے، فرمایا اسی انہاں تے راضی ہو گئے ہاں۔ اور اللہ فرماندا ہے انہاں دوہاں گھراں نوں میں ہی عطا کرن والا، جڑا دنیا پیچھے نسدا ہے اونوں دنیا دینا، جڑا میری رضا چاہندا ہے اونوں اپنی رضا دینا۔ فرمایا کلن نمد ہؤلاء وہؤلاء من عطاء ربک، انہاں دوہاں تے اللہ دی عطا ہے، جنہاں دنیا پیچھے نسے دنیا دیتی، جڑے میری رضا پیچھے نسے اپنی رضا دیتی۔ لیکن دنیا داراں واسطے فرمایا انہاں دا ٹھکانہ جہنم ہے، اپنی متلاشی بندیاں واسطے اپنے بندیاں واسطے فرمایا انہاں دا ٹھکانہ جنت ہے، تے انہاں دی قدر بھی کیتا کرو۔ فرمایا مشکورا، انہاں دے مشکور رہو، انہاں دی قدر کرو۔ میں کیا اگر تیری طبیعت بن گئی ہے نا منن تے آویں
پہلے بابے نہ مندے بے اتھوں بے کے گلاں دور پہنچ سکدیاں نے ہن منن تے آویں تے مندے ہیں میں کیا پہلے لوگ نہیں آئے مندے کہ جناب والا کوئی چاند تے بھی پہنچ سکدا ہے اج منن تے آویں تے من گئے ہیں میں کیا اے منن تے آویں تے من جانا ہے نہ مننے تے ولیاں دیاں کرامتاں نے مندا فرق اے نہیں کہ ولیاں دیاں کرامتاں ہیں کوئی نہ فرق صرف اے وے تیری طبیعت بھڑی بن گئی ہے بھڑی طبیعت والا بندہ موبائل دیاں کرامتاں مندا ہے بھڑی طبیعت والا بندہ سائنسداناں دیاں کرامتاں تے انہاں دیاں او جناب والا گلاں مندا ہے جڑیاں عقل چوں نہیں آن والیاں بھڑی طبیعت والا بندہ نہ مننے تے ولیاں دیاں کرامتاں نہیں مندا اے مننیاں نے تے ہمیشہ چنگی تربیت والے تے چنگی طبیعت والے مننیاں ہیں جی اے گلاں میں اپنے کولوں نہیں کر رہا اللہ دے قرآن چوں کر رہے ہیں جڑیاں دو آیتاں پڑھیاں 15ویں سپارے دیاں نے بلکہ اگلی تیسری بھی 15ویں سپارے وچوں پڑھ رہے ہیں سورہ بنی اسرائیل ہے کہ اللہ دی بارگاہ چوں جیڑا بندہ جو منگدا ہے نا پروردگار پھر انہوں وہ دیندا ہے جس دی جو چاہتے اللہ انہوں راستے دوویں وکھائے نے جن دی جڑی چاہتے اللہ انہوں عطا کر چھڑنا ہے تے ساڈیاں طبیعتاں بدل گئیاں نے ساڈیاں تربیتاں دی وجہ تو ساڈے مزاج بدل گئے نے اپنے مزاج نو بدلن دی ضرورت ہے میں ایک سادی جی مثال دیواں گا اگر توجہ ہے تے کہو سبحان اللہ آئینہ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں عرض پیا کرنا ساڈی طبیعت بدل گئی ساڈے مزاج بدل گئے سانو اللہ رسول والے اونا دیاں کرامتاں تے اونا دیاں شانہ تے اونا دیاں عظمتاں سمجھ دے اندر نہیں آیا بعض بندے گلاں کر دینے تے آندے نے بابے کچھ نہیں کر سکدے نوجوان دے سامنے اگر کسی اللہ دے ولی دی کرامت نو بیان کیتا جائے اون دی طبیعت بوجھل ہو جاندی ہے آندے کیڑی کتاب دے اندر لکھے آئے اے دی دلیل لے کے آؤ کیڑی آیت دے اندر لکھے آئے کتھے حدیث آئی ہے میں کیا اگر اللہ دے ولی دی کرامت بیان کیتی جائے تینو حدیث مطلوب ہے اگر اللہ دے ولی دی شان بیان کیتی جائے تینو اللہ دے قرآن دی آیت مطلوب ہے او جھلیا اگر تینو آکھیا جائے کہ ایک اور سائنسدان جناب والا چند تے پہنچ گیا ہے تو کسے کوئی دلیل نہیں منگدا کوئی جناب والا کتاب دا حوالہ نہیں منگدا من لینا ہے کوئی کچھ نہیں منگدا تو من لینا ہے میں کہ اگر تیرے سامنے اللہ دے ولی دی شان بیان کیتی جائے پھر تینو حوالیاں دی ضرورت ہے پھر تینو حدیثاں تے جناب والا آیتاں دی حوالیاں دی ضرورت ہے کتاباں دے وچوں لکھیا وکھانا پیندا ہے میں کیا قصور تیرا نہیں تیری غلطی نہیں غلطی تیری تربیت تیرے مزاج دی ہے تیرا مزاج بن گیا ہے او گلاں جیڑیاں اے بھی سمجھ دے اندر نہیں آون والیاں لیکن دنیا داراں دیاں نے دنیا داراں دیاں من لینا ہے دین داراں دیاں نے مندا وجہ اے وے کہ تیرے دل دے وچوں دین دی محبت نو نکال دیتا گیا ہے تیرے دل دے وچوں ایمان دی چاشنی تے روشنی نو بلا دیتا گیا ہے اللہ رسول دی محبت تے پیار نو مٹا دیتا گیا ہے بجائے نہ میرے معاشرے دے اندر ذرا ویکھو تے سینا اس میرے ملک نو کس سائیڈ تے لے کے جایا جا رہا ہے اس نوجوانوں تے میرے بچیاں نو کیڑے منے نہ دیاں زندگیاں ہٹائیاں جا رہیاں نے اس میرے ملک دے اندر قاری ابو بکر 5 ملکاں دے وچوں پہلا نمبر لے کے آندا ہے اوندا اتنا نام نہیں لیا جاندا اوندی اتنا جناب والا اونوں انعام و اکرام نہیں دتے جاندے تے اس سے ملک دے اندر ارشد ندیم میں انہوں پیڑا نہیں کہندا میں انہوں برا نہیں کہندا میں سمجھنا میرے ملک دا ہیرو ہے کیونکہ انہیں میرے ملک دا نام روشن کیتا ہے میں کیا اگر ارشد ندیم ایسے ملک دا ہیرو بڑھ سکدا ہے نیزہ سٹن دی وجہ تو وہ بھی ہیرو بن سکدا ہے تے پھر قرآن دا قاری ہیرو کیویں نہیں بن سکدا قرآن پڑھن والا ہیرو کیویں نہیں بن سکدا وجہ صرف اے وے کہ ساڈیاں طبیعتاں بدل گئیاں نے ساڈے مزاج بدل گئے نے اج ارشد ندیم نو طرح طرح دے انعام و اکرام دتے جا رہے نے انہاں دے گھراں والےاں نو سوشل میڈیا تے وائرل کیتا جا رہا ہے ہر میرا بچہ نیزہ اٹھا کے ہر میرا نوجوان ٹک ٹاک تے ویڈیو پہ چھاڑدا ہے نیزہ اٹھا کے پہ سٹدا ہے میں کیا کاش ایسا وقت آندا قرآن پڑھن والے نو وائرل کیتا جاندا تے میرا بچہ قرآن پڑھ کے تلاوتاں کر کے سوشل میڈیا تے اپنیاں ویڈیو چاڑدا لیکن وجہ ہے ساڈا رخ موڑ دیتا گیا ہے ساڈے چہرے نو پھیر دیتا گیا ہے سانو قرآن دا قاری ہیرو نظر نہیں آندا نیزہ
سٹن والا ہیرو نظر آندا ہے میں کہ اپنے مزاج نو بدل لے اپنی طبیعت نو بدل لے تینو اللہ دے ولی بھی چنگے لگن گے انہاں دیاں کرامتاں بھی چنگیاں لگن گیاں اللہ سمجھن والی کہ نہیں اے بڑی مثال ہے نا جی کہ ساڈی طبیعت بدل گئی میں قاری ابو بکر بعض بندے آندے نے انہاں دا مسلک ہے انہاں دا مسلک ہے چلو جو بھی مسلک ہے لیکن قرآن دی تلاوت کر کے آیا ہے میری کوئی رشتہ داری نہیں ہے جی دیکھو ایک ادھی ملاقات ہوئی ہوندے نال کوئی قریبی کوئی رشتہ داری یا کوئی کچھ بھی نہیں لیکن میں آنا جدو وہ تلاوت کر کے آیا وہ اتنا وائرل نہیں ہویا جتنا نیزہ سٹن تو بعد ارشد ندیم وائرل ہویا ہے ہر پاسے مشہور ہے بچہ بچہ جاند ہے اور اس تو بعد وہ نیزے چک کے بچے بھی سٹ رہے ہیں وہ دی طرح ہر بندہ کوئی شے سٹ رہا ہے کوئی شے ویڈیو بنا رہے ہیں صرف وجہ کی ہے فرق کی ہے ساڑھے چہرے نو موڑ دیتا گیا ہے ساڑھے رخ نو موڑ دیتا گیا ہے اور اگر ایک کی گل میں کہنا سوچو ہر بندہ سوچے نکے تو لے کے وڈے توڑی عام شہری تو لے کے حکمرانہ توڑی ہر بندہ یہ سوچے آج اگر نیزہ سٹن آلیاں نو اتنے انعام و اکرام دیتے جا رہے ہیں اس نو جناب والا میرے بچیاں دے سامنے وائرل کیتا جا رہا ہے سوچیا کر کرم کل مرن تو بعد اینا تو اپنے ملک دے ہیروان نو سامنے رکھ ایک منے قاری ابو بکر ہوئے قرآن پڑھن آلا دوسرے منے جناب والا نیزہ سٹن آلا ہوئے اصل زندگی تے قبر والی گے اصل زندگی تے حشر والی گے ذرا سوچنا اگر آکھیا جائے کہ جن ابو بکر نو انعام دیتا ہے او دی قبر تے آکے ابو بکر قرآن پڑھے گا جن ارشد ندیم نو وائرل کیتا ہے جڑا انہوں ہیرو سمجھدا ہے او ان دی قبر تے آکے نیزہ سٹے گا یا نیزہ لائے گا دسنا تیری قبر تے قرآن پڑھن دا تینو فائدہ ہونا یا نیزہ سٹن دا فائدہ ہونا ہے اس واسطے ہے میری جھلی قوم میں تو انہوں اکثر آندہ رہنا وا اس جناب والا سوشل میڈیا دے ذریعے میں اپنے سارے ملک دی عوام نو مخاطب پیا کرنا تے آندہ پیا وا میں پیانا نہ اپنی طبیعت نو خراب کر تے نہ اپنے بچیاں دی تربیت نو خراب کر اینا بچیاں دے سامنے بالکل کہ میں منع نہیں کردہ کہ ارشد ندیم ساڑے ملک دا ہیرو ہے لیکن اس نالو بڑا ہیرو تے ہوئے جڑا مسلح امامت کھڑا ہو کے جماعتہ پیا کراندا ہے اوندے نالو بڑا ہیرو تے ہووے جیڑا مدرسے دیاں پٹیاں تے بیٹھ کے قرآن پڑھدا پیا ہے تے جیڑا پڑھاندا پیا ہے اس نالو تے بڑا او ہیرو ہے نا جڑے پاٹے پرانے کپڑیاں دے اندر مصلی تے بیٹھ کے اللہ دے رسول دیاں حدیثاں بچیاں نو پڑھاندا پیا ہے اس نالو بڑا ہیرو تے ہوئے نا جناب والا جنوں اللہ نے دین دا علم عطا فرمایا ہے جنوں اللہ نے جناب والا اپنا تے اپنے محبوب دا قرب عطا فرمایا ہے میں کہنا ماں اپنے بچیاں دے سامنے اینا دیاں گلاں کیتیاں کر کل قیامت والے دیہاڑے تیرا صرف فخر دے نال بلند ہوئے گا تے اگر اینا ہیروئاں نو تو پروموٹ کردا رہیا انج دیاں لوگاں نو تو پروموٹ کردا رہیا تے اے یاد رکھی تیری طبیعت بن چکی ہے تیرے بچیاں دی بن رہی ہے اپنی خراب کر لیا بچیاں دی خراب پیا کرنا ہے اگر اینا دی بھی خراب ہو گئی تے پھر مرن تو بعد نیزے سٹن والے ہون گے قرآن پڑھ کے دعاواں کرن والے نہیں رہن گے انہاں دی تربیتاں ٹھیک کر تاکہ انہاں دا مزاج ٹھیک بنے انہاں دی تربیت چنگی ہوئے ایہی وجہ ہے کہ بندے دی طبیعت بدل گئی ہے ان دے سامنے اللہ دے ولی دی شان بیان کیتی جائے تے بفر جائے گا ان دے سامنے یہ آکھیا جائے کہ سائنسدان چاند تے پہنچ گیا من لوے گا ان دے سامنے یہ کیا جائے کہ موبائل فون والے نے ایک اور ایپ کھڑی ہے جدے اندر طرح طرح دی نویاں چیزاں آ رہی ہیں من لوے گا مزید اپڈیٹ ہو گیا ہے من لوے گا جو کچھ آنکھوں منے گا اللہ دے ولی دی کرامت سنائے تو نہیں منے گا میں کیا اے تیرا ذہن ہے تیری طبیعت ہے اللہ تے فرماندا ہے کہ میری بارگاہ چو کوئی جو کچھ طلب کردا ہے میں انہوں وہ کچھ ہی عطا کرنا جڑے دنیا منگ دینے میں دنیا دینا انہوں نے دنیا لب دی گئے لیکن وہ رہ صرف دنیا واسطی جاندے نے جڑے قبر و حشر نو بلا دیندے نے فکر آخرت نو بلا دیندے نے اور رہ صرف دنیا واسطی جاندے نے لیکن جڑے اللہ رسول دی بارگاہ دے وچوں دنیا اندر رہ کے بھی دین دے طلبگار ہوندے نے اس پروردگار دی رضا دے طلبگار ہوندے نے اللہ فرماندا ہے وہی میرے بندے نے انہاں واسطے جنت تے توان چاہیے انہاں دی قدر کیتی کرو
میں اپنے کولو گل نہیں کر رہا، قرآن کریم دے اندر اللہ نے فرمایا فَأُولَئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا، فرمایا انہاں دی قدر کرو، انہاں دے مشکور رہو، جڑے اللہ والے نے تے تہانوں سیدھے راستے تے لان والے نے۔ اللہ دیاں ولیاں دیاں کرامتاں بڑیاں گلاں سنن والیاں آئیاں، کاش کہ اسی سن دے، ہن تک ذہن جنہ احباب نے سنیاں نے ذہن تیار ہو چکے ہیں کہ اگر اتنا کچھ اسی مان سکنے ہاں۔ اللہ دا قرآن فرماندا ہے، ایک باری پھر سن لو کہ جڑے بندے دنیا داری پیچھے نسدے نے، دنیا داری دے متلاشی نے، دنیا دے اندر کچھ کرنا چاہندے نے، دنیا واسطے کچھ کرنا چاہندے نے، میں انہاں نوں بھی دینا، وہ کر لیندے نے، لیکن وہ اللہ رسول نوں بھلے ہوئے نے، قبر و آخرت نوں بھلے ہوئے نے۔ تے جڑے بندے دنیا دے اتے رہ کے قبر و حشر دی فکر کرن والے نے، لوگاں نو اللہ رسول دے نال جوڑن والے نے، آپ اللہ دے قرب دے اندر نے تے لوگاں نو اللہ دا قرب عطا کرن والے نے، اللہ فرماندا ہے میں او میرے بندے نے، او مومن نے، فرمایا تہان چاہیے انہاں دی قدر کیتا کرو۔ اے گلاں جنہیں سن لیاں اون دے واسطے ہونے سمجھ گیا بندہ کہ کرامتاں اگر اللہ دے ولیاں دیاں بیان کیتیاں جان تے پھر انج نہیں ہوندا کہ سندیاں نال بندہ آکھے جھوٹی ہو گئی ہے جی یہ غلط ہے، اے کنج ہو سکدا ہے، کنج ہو سکدا ہے۔ کچھ اشارہ تن پچھلے جمعے تے بھی عرض کیتا سی میں کہ اگر حضرت سلیمان علیہ السلام دا امتی آپ دا خادم آصف بن برخیہ کچھ لمحے دے ایک لمحے دے اندر اتنا عالی شان تے وڈا عظیم تخت لے آ سکدا ہے، اگر جناب والا حضرت خضر علیہ السلام 7 پشتاں تو پہلے ایک اللہ دا ولی ہوئے تے آندے نے بے انہاں دیاں نسلاں چ اللہ دا ولی سی، اون دی برکت دی وجہ تو میں بچیاں دی خدمت پیا کرنا، اگر اے ہو سکدا ہے اے ممکن ہے۔ اگر جناب والا حضرت آصف بن برخیہ دیاں اور کئی کرامتاں مشہور نے، اگر صحابہ کہف دیاں کرامتاں مشہور نے، اگر یہ سب کچھ ہو سکتا ہے تے آج اس دور دے اندر اگر داتا صاحب دی کرامت نو بیان کیتا جائے تو وہ بھی منن واسطے بندے نو تیار رہنا چاہیے۔ حضور داتا صاحب جنہاں دا اسے مہینے دے اندر عرس مبارک ہے، لاہور دے اندر جناب حضرت سید علی بن عثمان حجویری رحمت اللہ تعالی علیہ کم و بیش 1000 سال ہونا لے آپ نو دنیا تو گیا، کم و بیش 900 تو زیادہ سال ہو چکے نے آپ نو اس دنیا تو پردہ فرمایا، لیکن آج بھی آپ دا نام زندہ ہے، آپ دا مقام زندہ ہے، آپ دی شان زندہ ہے۔ یہ اللہ والے کوئی عام نہیں ہوندے، انہاں دے نام ایویں نہیں لے جاندے، انہاں دی گلاں ایویں نہیں ہوندیاں، یہ اپنا مقام اپنا مرتبہ یہ دنیا داری تو اس آیت نو سامنے رکھنا ہے کہ دنیا پیچھے نہیں دوڑ دے، یہ اللہ رسول دی رضا پیچھے دوڑ دے، یہ لوگاں نو دنیا پیچھے نہیں لے کے ہوندے۔ آج ساڑھے معاشرے دے اندر تے جدر سانو موڑیا جائے اسی مڑنے آ جائے، جس طرح میں پہلے مثال دے چکے ہیں، یہ لوگ خود بھی اللہ والے ہوندے ہیں، اپنے کول بہن والے نو بھی اللہ دے نال جوڑ دے نے۔ جدوں حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ جناب والا غزنی دے وچوں حجویر دے وچوں جناب والا آپ لاہور تشریف لے آئے نے، سب تو پہلا آ کے اللہ دا گھر بنایا ہے، آپ نے سب تو پہلا مسجد بنائی ہے۔ اے اللہ والیاں دا طور طریقہ ہویا کردا ہے، وہ اپنے گھراں وال نہیں سوچ دے، اپنے گھراں دا نہیں سوچ دے، اپنی عالی شان کوٹھیاں تے محلہ دے بارے نہیں سوچ دے، اللہ دے گھر دے بارے سوچ دے نے۔ اے بھی گل میں نہیں پیا کردا، ذرا ویکھ تے سینا حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم آپ جدو ہجرت کر کے مکہ مکرمہ تو مدینہ منورہ تشریف لے آئے نے، جدو آپ مدینہ شریف دے اندر آئے نے، جدو آپ مسجد قباء دے مقام تے آئے نے، اوتھے آرام کیتا ہے تے مسجد قباء تیار کیتی ہے، اس دا آغاز فرمایا ہے۔ جدو مدینہ شریف دے اندر تشریف لے کے آئے نے، اپنے گھراں تو پہلا اگر کسی چیز دی تعمیر کیتی گئی ہے تے جناب والا وہ مسجد نبوی دی تعمیر کیتی گئی ہے، مسجد نبوی نو اللہ دے نبی نے تعمیر فرمایا ہے۔ اسی طرح جناب والا اللہ دے ولیاں دا بھی یہ طور طریقہ ہے، اپنے آپ نال نہیں، اپنے گھراں نال نہیں، جناب والا اپنے محلہ نال نہیں، دنیا داری نال نہیں، بلکہ اللہ دے گھر نال اللہ دے دین نال پیار کرن والے ہوندے نے، لوگاں نو اللہ دے دین نال جوڑن والے ہوندے نے۔ جناب حضرت
علی حجویری بن عثمان رضی اللہ تعالیٰ عنہ و رحمت اللہ تعالیٰ علیہ آپ جدو لاہور دے اندر آئے نے سب تو پہلے مسجد تعمیر کیتی ہے لوگاں نے گلاں کرنیاں شروع کیتیاں نے بندے آندے نے انج لگدا ہے اس مسجد دا قبلہ درست نہیں اس دا محراب قبلے وال نہیں بنایا گیا انج لگدا ہے اس دا قبلہ رخ مڑیا ہویا ہے محراب قبلے وال نہیں کعبے وال سیدھا نہیں بلکہ تھوڑا مڑیا ہویا ہے سیدھا محراب کوئی نہیں آپ کی بارگاہ دے اندر بڑی واری شکایتاں لائیاں گئیاں نے آپ نے کیا وخا لینے کر لینے جس طرح تساں کیا ہوئے کر لوا گے جدو پہلی نماز پڑھی گئی ہے نا آپ دی بارگاہ دے اندر طرح طرح دے مختلف علماء آئے نے اس نیت دے نال آئے نے کہ انہاں دی بارگاہ دے اندر عرض کرنا ہے کہ انہاں قبلہ موڑ لو اس دا محراب تبدیل کر لو ایک قبلے وال نہیں کعبے وال نہیں اس نو موڑ لو جناب والا حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے نماز دی امامت کروائی ہے لوگاں نے پیچھے نماز پڑھی ہے جدو آپ نے سلام پھیرے آئے نا اونا دی گل کرن تو پہلا آپ نے سلام پھیر دیا ہی فرمایا ہے ذرا ویکھو تے سینہ محراب والوں ویکھ کے دسو کعبہ سیدھا محراب کعبے والے یا تبدیل کرن دی لوڑ ہے لکھیا ہے کتاباں دے اندر جڑے جڑے پیچھے نماز پڑھنا لے آئے جدو انہوں نے محراب وال نظر اٹھائیے سامنے صرف محراب نظر نہیں آیا بلکہ محراب دے سامنے اللہ دا گھر خانہ کعبہ بھی نظر آیا ہے کعبہ اللہ بھی نظر آیا ہے ساریاں نے محراب دے سامنے خانہ کعبہ ویکھے آئے ویکھے آکھے آئے حضور تساں جو کیتا ہے ٹھیک کیتا ہے ساڑیاں سوچاں جے اتھے نہیں پہنچ سکدیاں میں پھر عرض کردہ جاما آخر دے اندر آج جناب والا اسی سائنسداناں دیاں طرح طرح دے نوے نوے تجربیاں نو منن والیاں انہاں دیاں ایسیاں گلاں جڑیاں ذہناں دے اندر نہیں آون والیاں انہاں نو منن والیاں دنیا داراں دیاں گلاں نو منن والیاں لیکن اللہ دے ولیاں دیاں کرامتاں نو نہیں من لے انہاں تو اپنی جناب والا چہرہ پھیرنے دل تے بوجھ آندا ہے میں کیا نا جڑے دنیا دار نے وہ دنیا اندر ترقی پا جاندے نے جڑے اللہ دے قرب والے نے وہ اللہ دے اتنا قریب ہو جاندے نے پھر وہ جو چاندے نے کر کے وغاندے نے بلکہ میں اپنے کولو نہیں پیاندہ آجی سے پاکے سرکار نے فرمایا جڑا بندہ مفہوم عرض کر رہے ہیں کہ ایک وقت ہوندہ ہے بندہ عبادتاں کر کے ریاستاں کر کے اس وحدہ اولا شریک دی اتنا قرب دے اندر پہنچ جاندہ ہے پہلے جو رب چاہتا ہے بندہ وہ کرتا ہے لیکن ہن اس مرتبے اس مقام تے پہنچ جاندہ ہے کہ جو اس بندے دی رضا ہوندی ہے جو بندہ چاہتا ہے اللہ وحدہ لا شریک اس نو عطا کردا جاندا ہے اللہ عطا کردا ہے رب مہربانی کردا ہے کرم کردا ہے فضل کردا ہے عطا کردا ہے تے او بندہ اللہ دے حکم دی تعمیل کردا ہے پابندی کردا ہے اور رب ہے بندہ ہے ای اس دا او معبود ہے او وحدہ لا شریک ہے سجدے دے لائق ہوئی ہے اے بندہ اس دی بارگاہ دے اندر این دی کوئی اوقات نہیں لیکن اگر اللہ بنانا چاہے تو وہ بنا سکتا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ رب جنو چاہے عزتاں عطا کرے تے جنو چاہے ذلت دے وے او دی بارگاہ دے اندر کون ہے جی کون ہے دم مارن والا تو اس واسطے اے میرا لبے لباب بیان دے سی کہ سانو اپنیاں طبیعتاں بدلن دی ضرورت ہے ساڑھے معاشرے دے اندر ایک پاسے قرآن پڑھن والا ہوئے او اسی انہوں چھوٹا سمجھنے ہاں دوسرے منے صرف نیزہ سٹن والا ہوئے اس دا مقام تے انہوں اسی ہیرو وڈا سمجھنے ہاں یہ ساڑیاں طبیعتاں دا فرق ہے اسی قرآن تو کنڈ کی تھی قرآن تو چہرہ پھیرے ہے اسی قرآن تو رخ پھیرے ہے تے ایئی تے وجہ ہے نا پھر میرے معاشرے دے اندر جڑا ساڑا حال ہو رہے ہیں مسلمان پس رہے ہیں کٹ رہے ہیں کوئی پرسانے حال نہیں کوئی پوچھن والا نہیں کوئی پوچھڑا کچھ دن سوشل میڈیا تے اگے پیچھے فلسطین دیاں گلاں آلیاں لوگاں نے گلاں کیتیاں ہونا بالآخر چپ ہو گئے نے سارے حالانکہ ظلم تے اجے بھی ہو رہے ہیں اونا تے ظلم اجے بھی ہو رہے ہیں اونا دے بچے اجے بھی کس رہے نے اونا تے ظلم اجے بھی ہو رہے ہیں لیکن ساڑی ساری توجہ ارشد ندیم آل موڑ دیتی گئی نیزہ سٹرن آلے آل موڑ دیتی گئی
بس یہ ساری توجہ ہے، ساری طبیعت ہے جے در موڑ دیتی جائے. لہذا سن ضرورت ہے کہ اصل اپنے اصلیت نو سمجھو، اپنے دین نو سمجھو، ایمان نو سمجھو، اپنے سینہ دے اندر اس دین دی شمع نو مزید روشن کرو، اپنے بچیاں دی تربیت کرو اور اپنے بچیاں دے سامنے اے گلاں کیتیاں کرو تاکہ ساڑے مرن تو بعد بھی ساڑے بچے صرف نیزہ سٹن دیاں گلاں نہ کرن، قرآن پڑھ کے ساڑے واسطے دعاواں کرن والے بنن. جی طبیعت اپنیاں بھی بدلو تے بچیاں دی تربیت بھی کرو، بچیاں دیاں طبیعتاں بھی بدلو. اللہ وحدہ لا شریک عمل دی توفیق نصیب فرمائے. آمین بجاہ نبی الامین صلی اللہ علیہ وسلم. سنت ادا فرمائے.